اللہ دا قرآن پیادے ستارے نور ہوئے سن آسمان لپیٹ دیتا ویسی پہاڑ ریزہ ریزہ ہوئے سن اس خوفناکی دی عالم ایک پاسے جنت ہو سی دوجے پاسے جہنم ہو سی لوگاں نو پتہ کوئی نہ ہو سی جو ایسا اس پاسے آلے ہاں یا اس پاسے آلے اس پریشانی دی عالم ہر بندہ کوئی نہ کوئی سفارشی تلاش پیا کردہ ہو سی کوئی نبی دی منت پیا کردہ ہو سی کوئی ولی دی منت پیا کردہ ہو سی کوئی وسیع دی منت پیا کردہ ہو سی معصوم پہ فرمیندن ہر بندے نو جنت جاون واسطے شفاعت دی ضرورت ہو سی لیکن ساڑی جد حسین دا زوار جنت دے دروازے تے بے کے گناہگاراں دی شفاعت بیٹھا کردہ ہو سی یا علی ساڑی جد حسین دا زوار کے پیا کردہ ہو سی جنت دے دروازے تے بہ کے لوگانو جنت پہ پہنچیندہ ہو سی اور خصائص حسینیت کسی عام عالم دی روایت نہیں آیت اللہ جعفر شستری نے فرمایا کہ اتنی عظمت ہے زار حسین علیہ السلام دی کہ روز معاشر امام حسین دا زوار انہاں 100 بندیاں تے جنت واجب کرسی جنہ تے اللہ دی آگ واجب ہو چکی ہو سی جنہ تے جہنم واجب ہو سی لیکن آزادار نو زوار نو اتنی طاقت دیتی ویسی جو شفاعت کر سکے انہاں نو جہنم چو کر کے جنت علیہ پاس لے جا سکے وقت کی میں عظمت نہ ہوئے ابن وہب صحابی تیرے میرے 6ویں تائیدار ولایت دا آدھے میں ڈٹھے میرا 6واں امام نماز تو بعد مناجات کر دے ہن دعا منگ دے ہن اور ایک دعا قداں قضا نہ کر دے جدہ نماز تو فارغ ہوانا تو سجدے ٹر ویندے ہن سجدے دعا منگ دے ایک دعا منگ دے ہن اللہ مغفر زائر الحسین میرے اللہ انہاں لوگاں نو معاف کر چھوڑی جنہاں میرے دادے حسین دی قبر دی زیارت کی وقت فرمائے اتھو تک دعا نہ فرمائیں دے وقت فرمائیں دے میرے اللہ رحم کری انہاں چہریاں تے روز قیامت جڑے آکے مس ہو گئے میرے دادے حسین دی قبر دے نال وقت فرمائیں دے میرے اللہ میں جعفر صادق دعا پیا منگدا انہاں قدمہ تے روز قیامت رحم کری جڑے قدم ٹر کے آ گئے میرے دادے حسین دی زیارت وست میرا عزیز عظمت پہچان ظاہر دی عظمت اور اتنی سخت روایتیں بندے پیسے جوڑ دے راندن بندے بھراواں نو خوش کر دے راندن ہن فلانے رشتہ دار نو پلاٹ لے دیواں ہن فلانے کزن نو فلانی شے گفٹ دیواں اس ساری صلہ رحمی اپنی جگہ تے تیرے معصوم نے فرمایا او ساڈا منن والا نمک نال روٹی کھا لویں لیکن ساڈے دادے حسین دی زیارت قضا نہ کری اور خود کائنات دے رسول نے سرور کائنات نے فرمایا جس میرے جد حسین جس میرے بیٹے حسین دی زواری جان بجھ کے ترقی تھی اس میں محمد تے جفا کی تھی کتنی عظمت ہے یقین منو کتابہ بھری ہوئی ہیں کامل الزیارات پڑھ کے ویکھ لو وسائل الشیعہ پڑھ کے ویکھ لو اتنی زیادہ فضیلت نہ اگر بندہ اس معرفت نو حاصل کر لوے تا ایک منٹ بھی اس سرزمین تے نہ بوے اور جس امام دی شہادت دی آج اساں اے محفل و مجلس سجائی ہے اس دے بارے کوئی بندہ حدیث ثابت کرن واسطے حدیث دی درستگی ثابت سچائی ثابت کرن واسطے تیرے میرے 5ویں امام دیکھو لا کے عرض کر دے مولا میں تواڈے بابے سجاد دے بارے ایک روایت سنی ہے تصدیق کرامنا چاہنا روایت سچ ہے یا سچ نہیں 5ویں تائیدار ولایت نے فرمایا کہ سنے ہیں عرض کردے مولا میں سنے ہیں تہاڈے بابے مولا سجاد زین العابدین سید الساجدین نے فرمایا ہاں جس بندے میرے بابے حسین دی ایک واری زیارت کی تھی رحمان انہوں 7 حجاں دا ثواب عطا کر سی ایک زیارت کتنی حجاں دا ثواب 7 حجاں دا 5ویں امام فرمایا میرے بابے سچ اور حق فرمایا ہاں لیکن یاد رکھی میں محمد باقر پیادا 7 حج نہیں رحمان انہوں 70 حجاں دا ثواب عطا کر سی یا رحمان انہوں 70 حجاں دا ثواب عطا کر سی تعجب نالا دے مولا ایک زیارت تا 70 حج فرمایا 70 نہیں رحمان انہوں 700 حجاں دا ثواب عطا کر ایدی حیرانگی ودی امام دی تعداد ودی حتیٰ کہ روایت دے الفاظ نے سا کیا مولا ایک زیارت
تو 700 حج فرمایا 7000 حجاں دا ثواب 7000 جڑی اجے تک روحانیت دا سفر نہیں کرے گل انہاں دے نالے جداں گل 7000 تے پہنچی نا حیران ہو گیا دے مولا زیارت ہے کہ 7000 حجاں دا ثواب فرمایا فقط 7000 نہ سمجھے میں محمد باقر پیا فرمائنا 70000 حجاں دا ثواب عطا کر سی یا علی لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین لبیک حسینیت زندہ آباد نعرہ حیدری علی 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 یا علی 70000 حجاں دا ثواب حیران ہو گیا دے مولا حسین دی ایک زیارت 70000 حجاں دا ثواب فرمایا فقط 70000 نہیں جداں زوار گھروں ٹر پوندے ہر قدم چاون تے بھی ہائی دا ثواب ہے ہر قدم رکھن تے بھی ہائی دا ثواب ہے یا علی ہن گل اگلی معرفت والی ہے گل اگلی لطف والی ہے جی اگر تساں لطف لے سو معراج دا جدہ یہ بندہ حیران ہویا مولا 700 7000 70000 مولا ہن تساں فرمائندے پیو ہر قدم تے حج دا ثواب ہن امام نے دے پاسے ویکھ کے فرمایا ایک گل نال یاد رکھیں اے عام حج نہ سمجھی اے اونا حجاں دا ثواب ہے جنہ چ حج پڑھاون والا میرا نانا محمد مصطفیٰ ہوئے اللہ اکبر یا رسول اللہ یا علی رسول جنہ چ حج پڑھاون اللہ میرا نانا محمد ہے عام مولوی دا تا حج ہو سکتا ہے قبول ہووے نہ ہووے آل سعود دے مولوی دا عالم دا ہو سکتا ہے حج قبول ہووے یا جڑا ایک واری جا کے خاک کربلا دی زیارت کرے فرمایا اونا حجاں دا ثواب جنہ چ حج پڑھاون اللہ زہرا دا باک بابا ہو وقت ایک سوال کیتا سن اگلا ہور سوال تعداد تے نس کیتا حجاں تے نس کیتا او سوال کیتا جڑا تہاڈے میرے ذہن دے اندر ہے اور کرنا بھی چاہیے دے آدھے مولا ہور کچھ نہیں پوچھدا اے دسو ہا جو اے زیارت دا اور ثواب دا حجاں دا تعداد دا اختلاف کیوں ہے اختلاف کیوں ہے 7 حج 70 حج ہکو واری آگ چھڑیں دے 70000 حج یا آگ چھڑیں دے ہر قدم تے حج اے بار بار تعداد کیوں تبدیل کی تھی نا تیرے میرے پنجویں امام نے فرمایا سائل یاد رکھی ہر بندے نو برابر دا ثواب نہ مل سی عارفن بحق کے جڑا جتنا جتنا حسین دی معرفت رکھتا ہو سی رحمان نو اتنے حجاں دا ثواب عطا کر سی میرا عزیز معرفت ضروری ہے مقصد حسین ضروری ہے او کیڑا مقصد ہے